پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ RSS دی پروردہ بی جے پی حکومت سن پنجابیاں بالخصوص سکھاں دے خلاف ایک زہریلی مہم شروع کر رکھی ہے۔ سکھ برادری دے خلاف بی جے پی دی نفرت، تعصب اور بھیڑ کوئی نویں گل نہیں ہے، بلکہ ہندوتوا ذہن روز اول تھے ہی سکھاں دا ویری ہے۔ سنگھ پریوار سن 1984 وچ آپریشن بلو سٹار تھی بعد سکھاں دی نسل کشی وچ کوئی کسر باقی نہیں رکھی۔ سکھاں کو بھارت دے شرق و غرب وچ مولی گاجر نالوں کٹیا گیا۔ سکھاں دے لو نال پورے بھارت دی دھرتی کو لالازار بنایا گیا۔ جڑا ظلم و جبر اور قہر سامانی سکھاں اتے ہویا، شاید ہی اس کی مثال تاریخ انسانیت وچ مل سکے۔ فسطائی بھارتی حکومت ایک سوچی سمجھی کاروائی دے تحت سکھاں کو پسماندہ کرنا واسطے پنجاب وچ افراتفری اور انارکی دی کیفیت پیدا کرنا چاہیے ہے تاکہ ہندوتوا پالیسیاں کو عملانے دا موقع فراہم ہو سکے۔ حالانکہ پچھلے دنوں مودی فلائی اوور اتنے پھنس گئے، لیکن بی جے پی دے چیلیں چانٹیاں سن پروپگنڈا شروع کر دیتا کہ پنجاب حکومت سن جان بوجھ کے وزیر اعظم کو نقصان پہنچانا دی کوشش کی ہے۔ بی جے پی دے ٹویٹر ہینڈل پنجاب وچ 1984 دی کربناک تاریخ دہرانا چاہتے ہیں تاکہ بڑی سطح تے سکھاں دا لہو ڈولیا جا سکے۔ دراصل مودی دی زیر قیادت ہندوتوا برگیڈ بھارت کو سکھاں سمیت ساری اقلیتاں مسلمانہ، عیسائیاں اور دلتاں تھی پاک کرنا دے مشن ہوتا ہے، لیکن یہ بھارتی ہندو انتہا پسند حکومت دی پول ہے کہ وہ سکھاں کو اپنے مشن تھی بیگانہ کرکن سی۔ فسطائی مودی دے مضموم عزائم کو خاک وچ ملانا واسطے بہادر سکھ برادری اپنے عظیم رہنما سنت جرنیل سنگھ بنڈراں والا دے دسے ہوئے رستے اتے چلنا واسطے پرعزم ہیں۔